الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. فاقرؤوا ما تيسر من القرآن. وقال النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويعظ به آخرين. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے اور بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والمرسلین سید الانبیاء امامنا فی الدنیا والآخرہ محمد الرسول اللہ بھی آپ کا نام آئے گج وج کے آپ تے درود پڑھنا. پیارے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. دوستوں اور بزرگوں، آج دی مجلس جڑی قاری حبیب الرحمان صاحب میرے بڑے ہی پیارے بھائی میاں محمد انہوں نے ماشاءاللہ بڑا ہی پیارا یہ بزم سجایا اور کثیر تعداد کے اندر الحمدللہ علماء کرام تشریف لے آئے نے. خطیب پاکستان فضیلت الشیخ میرے چھوٹے ویر قاری ہارون یاسر بکوی صاحب الحمدللہ تواڈے سامنے تشریف فرما نے. میرے تو بعد بچیاں نوں انعام دیتے جان گے اور اس تو بعد انشاءاللہ انہوں دا آخری جاندار شاندار خطاب ہوئے گا. اور تسی میرے تو قبل شعیب شکانی صاحب ماشاءاللہ علامہ ابتسام انداز بھی ہو اور نام بھی ہو، اور فضیلت الشیخ قاری قدرت اللہ صاحب بخشے والا تو مولانا شرافت صاحب، اور اسی طرح حکیم محمد عمر شاکر صاحب، اور اسی طرح دنان صاحب، پیر فضل علی صاحب، اور ساڑھے علاقے دی جند جان ضلع قصور دی پہچان حکیم رضا اللہ طارق صاحب،
جنرل سیکرٹری جمعیت اساتذہ ضلع قصور، الحمدللہ آج رونق جڑی نظر آ رہی میاں ابو بکر صاحب کی محنت، باقی تھوڑے دوستان کی کوشش کاوش، اور مسجد ماشاءاللہ دن بدن ترقی دی راہ والے جا رہی ہے، خوبصورتی ماشاءاللہ بہت زیادہ۔ میں سارے مبارک دینا اور تسی مبارکباد حقدار ہو، اور جنہ بچیاں نے قرآن مجید مکمل کیتا ہے وہ بھی مبارکباد حقدار نے، اور باقی اساتذہ اکرام کاری حبیب الرحمان صاحب میاں ابو بکر صاحب اور انہوں نے والدین بھی مبارکباد حقدار نے۔ اور ساڈے کو اج ماشاءاللہ اعظم سٹی سینٹر والے تشریف لے آئے۔ ساؤنڈ والے بھائی کا کی نام تیرا بھی تعارف ہو جائے تاکہ پتہ لگے۔ بھائی محمد اسلم ساؤنڈ والے ماشاءاللہ تشریف لے آئے، تسی بھی سارے تشریف لے آئے، اللہ تہاڈی حاضری قبول فرمائے۔ کیونکہ قرآن مجید کی مجلس ہے تو میں مختصر اس سے متعلق ہی بیان کراں گا، اللہ حق سچ بیان کرنے توفیق عطا فرمائے۔ اصل جڑی کامیابی ہے نا وہ یہی ہے کہ اسی قرآن نال جڑ جائیے، قرآن نال پیار کریے، قرآن نال محبت کریے، اور یہ بہت بڑی کامیابی ہے۔ باقی تو دیکھو نا اکھاں بند ہوئیاں سب کچھ اتنے ہی رہ جانا ہے۔ بڑے بڑے جاگیردار آئے، بڑے بڑے سرمایہ دار آئے، بڑے بڑے زمینہ والے، بڑے بڑے جناب اہل علم آئے، بڑیاں جناب انہاں کو ڈگریاں، اس جہاں تو گئے سب کچھ ایتھے ہی رہ گئے، اور زندگی دا پتہ ہی کوئی نہیں وفا کرے کہ نہ کرے۔ تو میرا بھائی غور فرماؤ، اللہ دے پاک نبی محمد الرسول اللہ بھی میں کہا کہ جدو آپ کا نام آئے ذرا پیار ماشاءاللہ کنا مجمع ہے، ذرا پیار دا ثبوت دیو۔ پیارے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ اسفان نامی جگہ تے نافع بن عبد الحارث نو ملدے نے۔ صحیح مسلم دی روایت حضرت عامر بن واصلہ اس روایت نو بیان کر دینے، جدو دوواں دی ملاقات ہوئی، اے نافع بن عبد الحارث مکے دا گورنر ہے، مکے دا والی ہے، اندے کول امیر المومنین سوال کر دینے، او مکے دے گورنر نافع مینوں اے دسنا اپنے پیچھے کنوں گورنر بنا کے آیا، اپنے پیچھے مکے دا امیر کنوں بنا کے آیا؟ امیر غور فرمایا جی اے جناب حضرت نافع بن عبد الحارث آندے نے امیر المومنین میں جنوں مکے دا گورنر بنا کے آیا، او تے کو غلام ہے، ساڈے غلام دا بیٹا جندا نام ہے ابن ابزا۔ جدوں اے بات کیتی نا تے حضرت امیر المومنین آندے نے اوے نافع تو ویکھنا گورنر مکے دا بنا کے آیا، ایک غلام نو بنا کے آ گیا ہے، اور او غلام جڑا آپ بھی غلام ہے، اوندا بابا بھی غلام ہے، اونوں تو مکے دا گورنر بنا کے آیا، اوندے وچ کیڑی خصوصیت ہے، کس وجہ کر کے مکے دا گورنر بنا کے آ گیا؟ آیا کہ مکے اندر چودھری کوئی نہیں سن، بڑے بڑے سردار کوئی نہیں سن، تو ایک غلام نو مکے دا والی بنا کے آ گیا۔ امیر غور فرمایا جی حضرت نافع آندے نے امیر المومنین جی انہو لقاری الکتاب، پہلی اندے وچ خصوصیت اللہ دی کتاب قرآن مجید دا قاری ہے، اور دوسری اس دے اندر خصوصیت وَإِنَّهُ عَالِمٌ بِالْفَرَائِضِ، فرائض دے علم نو جاندہ ہے۔ علماء کرام نے دی تشریح کیتی ہے، فرائض دا علم کیے، وراثت دا علم ہے، اس نو جاندہ ہے۔ حضرت امیر المومنین آندے نے اللہ دے پاک نبی نے سچ فرمایا ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔
اللہ اس قرآن دی وجہ کر کے کئیاں نو عظمتاں عطا کر دیندا ہے، اس قرآن دی وجہ کر کے اللہ کئیاں نو ذلیل کر دیندا ہے۔ کی مانی ویریو غور فرمایا جے، جن نے اس قرآن نال پیار پا لیا، جن نے اس قرآن نال محبتاں پا لیاں، اللہ نے عزتاں عطا فرما دیتیاں۔ جن نے اس قرآن نو چھڑ دیتا ہے، اللہ نے ذلیل کر دیتا، رسوا کر دیتا ہے۔ آج ہر بندہ آندا ہے ساری رات نیند نہیں آندی، پریشانیاں جان نہیں چھڑ دیاں، کمانا بڑھاواں پر بندا ہی کچھ نہیں، زندگی میں سکون کوئی نہیں۔ اللہ دا قرآن آندا انما المؤمنون اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا۔ عرش والا رب آندا ہے جے سکون چاہندے ہو زندگی سکون تھی مل جائے۔ کوئی نشے دیاں گولیاں کھا کے سوندا ہے، کوئی آندا ہے جی اولاد نا فرمانے، کوئی آندا ہے اولاد تابع دار کوئی نہیں۔ ایسے لوگاں دی بھی کہانی سنی نا، ایک بزرگ رو کے آندا ہے میرے بیٹے نے مینوں ایک کیا، جڑا برطانیہ میں رہ رہے ہیں، آندا بابا جدوں تو مرے گا یا میری ماں مرے گی ادوں میں پاکستان اندر آواں گا، اس تو پہلے میں پاکستان اندر آنا کوئی نہیں۔ او ویروں ان دی وجہ کی ہے، او ماں بھی رو رہی ہے تے بابا بھی رو رہا ہے، رون دا جو فائدہ کی ہے۔ اگر اے قرآن دا علم دیتا ہوندا، قرآن نال پیار پایا ہوندا، او کدے ایسیاں باتاں نہ کردا۔ اللہ دا قرآن پڑھدا وقضا ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ اے قرآن نو سمجھدا کیویں نہ کہندا۔ آؤ نا میرا بھائی، دل نو سکون ملدا تے عرش والا رب آندا وَإِذَا ذُکِرَ اللہ پاک فرماندے نے جدوں انہاں تے اللہ دے قرآن نو پڑھیا جائے، تلاوتاں کیتیاں جان، انہاں دا ایمان زیادہ ہو جاندا ہے، انہاں دے دل نرم ہو جاندے نے، انہاں نو تینج لگدا ہے جویں جنت وی سامنے آ، دوزخ وی سامنے آ، جویں شعیب شکانی صاحب بیان کر رہے سن۔ اج نوجوان ساری رات نیٹ دے جناب بیزی ہو گیا، ساری رات فلماں ویکھ دیاں گزر گئی، ساری رات فیس بک ویکھ دیاں گزر گئی، ساری رات اے جناب یوٹیوب تے اے جناب مگن ہویا۔ او ویرا کی بتائے وی رات موت آ جائے۔ ایک نوجوان چھٹی کلاس دا نوجوان میں نے کیا ہاؤ آر یو، آندا آئی ایم ویری فائن۔ میں نے کیا دس تیرا نام کی ہے، واٹ از یور نیم، آندا مائی نیم علی۔ میں نے پوچھیا مسمو کا، آندا میں نے کوئی پتہ نہیں حضرت کی آکھیا جے۔ انگلش فڑ آندی ہے، نہیں آندی تے عربی نہیں آندی۔ میں کئی فحالو کئی آکھی، آندا جی میں نے نہیں پتہ کی آندے پہ۔ اتحال اویریا جن نے قرآن نال پیار پایا، اللہ نے عظمتاں عطا فرما دیتیاں نے، دنیا تے بھی کامیاب تے آخرت اندر بھی کامیاب۔ جن نے قرآن نو کڈ پیچھے سٹ دیتا یا اس قرآن دی توہین کیتی، اللہ نے دنیا تے بھی ذلیل کر دیتا، اگلے جہان میں اللہ ذلیل کر دیں گے۔ طبقات ابن سعد والا ایک واقعہ لکھ دے، اس بندے دا نام ہے وائل بن عاص۔ اے جدوں بھی زبان چلاندا قرآن دے بارے چ زبان چلاندا، قرآن مجید دیاں گستاخیاں کردا۔ اج گھروں باہر گیا، سونا ایڈا لوگاں دے سن، ایویں لگدا ہے جویں اللہ پاک نے سو حسن یوسف عطا فرما دیتا۔ اج باہر گیا ہے، شام دا ٹائم واپس پلٹیا، آپ نے گھر دی کنڈی کھڑکائی،
ਇਹਦਾ ਬੇਟਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਦਾ ਏ, ਇਹ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਣ ਲੱਗਾ। ਆਂਦਾ ਉਹ ਕੌਣ ਹੈ ਤੂੰ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋਣ ਵਾਲਾ? ਇਹ ਆਂਦਾ ਮੈਂ ਤੇਰਾ ਅਬੂ ਵਾਇਲ ਬਿਨ ਆਸ। बेटा दा ज़ालिमा, मेरा ते बाबा सोना ही बड़ा है, मेरा ते बाबा खूबसूरत ही बड़ा है, तू कौन है? इन्नी देर में इनकी मां ने आवाज सुनी ना, आंदी बेटा की मसला है? ये आंदा मां आके वेखते सही ना, आ बंदा दावा कर रहा आंदा मैं तेरा बाप हाँ। मां भी आ गई ना, आंदी ओए आन वाले वाइल बिन आस मेरा खामद बड़ा ही खूबसूरत है, और बदबख्ता अपनी शक्ल देखियो ना, तेरा कलर किस तरह दा? ओ ते बड़ा खूबसूरत, अपना चेहरा ते वेखना। लोग कट्ठे हो गए, ये बड़ा जनाब रोला पांदा है, आंदा लोगो मैं वाइल बिन आस हाँ। लोग आंदे ओए वाइल बिन आस ते सोना ही बड़ा सी, अपनी शक्ल ते वेखना जाके, असल दे विच मेरे वीर एक कुरान दी तौहीन करदा सी, अल्लाह ने दा चेहरा ही तब्दील कर दिता। आज मुसलमान दा बच्चा नौजवान है, तालीम भी बड़ी है, कोई आंदा मैं BS फिजिक्स कीता, कोई आंदा केमिस्ट्री, कोई आंदा ज़वालॉजी, कोई आंदा मैथ, कोई आंदा BS जनाब इंग्लिश कीता, कोई आंदा BS उर्दू कीता, और कोई आंदा मैं MPhil कीता, PhD कीती, कोई आंदा जनाब मैं हाई कोर्ट दा वकील हूँ, कोई आंदा जनाब मैं सुप्रीम कोर्ट दा वकील हूँ। लेकिन हाय अफसोस, मजाक करदा है ते आज़ान नू मजाक करदा है, मजाक करदा है ते रब दे कुरान नू मजाक करदा है, मजाक करदा है सोने नबी दी हदीस नू मजाक करदा है। और लोगों सुन लो, इस कायनात ते लोगों ने रब नू नहीं मन्निया, अजाब नहीं आया, लोग ज़िना करदे रहे, अजाब नहीं आया, लोग जनाब चोरियां करदे रहे, अजाब नहीं आया, लोग बदफेलियां करदे रहे, अजाब नहीं आया, लोग डकैतियां करदे रहे, अजाब नहीं आया, लोगों ने अपने नबियां दा इनकार कर दिता, अजाब नहीं आया। जिदों नबी दा मजाक उड़ाया, दीन दा मजाक उड़ाया, अल्लाह ने तबाहो बर्बाद कर दिता। ना मजाक उड़ाया कर, अल्लाह को डर होवे मुसलमान दा बेटा। वाइल बिन आस, अल्लाह ने शक्ल ही तब्दील कर दी, जंगलों में चला गया, जलील होके मरिया। और मेरा वीर आखिर एक दिन इस जहां तो जाना, मेरिया भी अखा बंद हो जान गिया, तेरिया भी हो जान गिया, इस जहां तो जाना ही जाना है। और मीम मौत दी ऐसी हवा कुल्ली, लोगों वास्ते शहर वीरान हो गए, उल्लू बोल देने सुजियां बैठ कांते, खाली बंदियां बाज मकान हो गए। और जिन्ना बागां दे गहने टुर माली, सुक डींगरा वांग वीरान हो गए। और जिन्ना दे पुत नहीं जहान उत्ते, गुमोना दे नामो निशान हो गए। और वीरिया नहीं समझाया, कब्रस्तान चलिया जाकर तेनू एहो जिहियां कब्रां नजर आउणगियां, और जिन्हां दा पता ही कोई नहीं ये कब्र किंदी है, जा कब्रस्तान जाके वेखता सही, नामो निशान खत्म हो गए। और मेरा भाई एक वेला हो आना, असा इस जहां तो जाना। सही मुस्लिम दी रिवायत, अल्लाह दे पाक नबी फरमांदे ने, सामा तल इंसानु इन कातान हुआ मालूहु इल्ला मिन सलासतिन, इल्ला मिन सदकतिन जारिया औ इल्मिन युंतफउ बिही औ वलदिन सालिहिन यदू लहू। बंदे ने कब्र में जाना, मेरा भाई तीन चीज़ां नाल जानियां ने, औलाद साले जाएगी किवें? ये दुआ कर रहे ने, रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा, रब्बना इग़फिरली वाले
والدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ اے قرآن پڑھیا ہویا پھر دعا کرن گے، جے قرآن نہ پڑھیا ہویا کہ میں تیرے واسطے دعا کرن گے۔ آنا میرا بھائی، جے قرآن پڑھیا تے پڑھایا ایک قبر وچ کام آئے گا۔ ترمذی شریف دی روایت برا بن عازب اس روایت دے راوی نے مشکات اندر بھی حدیث موجود ہے، ابو داؤد اندر بھی حدیث موجود ہے۔ اللہ دے پاک نبی فرماندے نے انج دفن کر کے واپس آ گئے، اللہ پاک انہاں دے قدماں دی آواز ان دے کان وچ پا دیندے نے۔ اللہ پاک دسنا چاہندے نے او جڑے کہندے سن مراں گے نال تیرے، بڑے دعوے سن، آدھے سن بابا تینوں اسی چھڈ نہیں سکدے، آدھے سن بیٹا تیرے تو بغیر اسی رہ نہیں سکدے، آدھے سن ماں تیرا چہرہ نہ ویکھیے سکون نہیں ملدا، اج منا مٹی تھلے دفن کر کے ٹر بیٹھ۔ تے اللہ پاک دسنا چاہندے نے او جڑے کہندے سن مرانگے نال تیرے، اج اونا بھی بازیاں ہاریاں نے، او جڑے ترس دے دید نو دنے راتی، اج اونا بھی باریاں ماریاں نے۔ باغ وچ خزانے جدوں وال کھولے، پنچھی اڑ گئے مار اڑا نے۔ آن والے منکر تے نکیر آئے، آندے نے مر ربو کاندہ ربی اللہ، پھر سوال کر دے نے ماں دینوں کا، اور جڑے دین تیرے آئے اس دین دا نام کیے، آندہ دینی الاسلام۔ پھر سوال تیسرا ہوندہ، آندہ اس نبی دے بارج تیرا کی خیال ہے، بوئے صفیکم جڑے تیرے والے آئے سن، اے آندہ ہوا رسول اللہ۔ جدوں اس سوال دا جواب دے دیتا، اور ایک روایت دے مطابق حضرت ابو ہریرہ اس روایت دے راوی نے ٹائم شاٹ میرا ویرا میرے مصطفیٰ دی حدیث سن، اج نبی دی حدیث دھیان نال تو سنے گا، مرن تو پہلے اللہ تیرا چہرہ تر و تازہ رکھن گے، تیرا چہرہ جناب کدے بھی انج سمجھا غرط و غبار والا نہیں ہوئے گا، بلکہ اللہ روشن فرما دیں گے۔ کل قیامت والا دن ہوئے گا، اللہ تیریاں گلاں دھیان نال سنن گے۔ حضرت برا بن عازب بیان کر دینے، او میرا ویر جدوں تیسرا سوال ہویا، ابو ہریرہ دی روایت بھی تھوڑی جی بیان کر دیاں، یودر راجل فی قبرہ فیضا اوتیا من قبل راسہ دفعتہ تلاوت القرآن۔ امام البانی رحمت اللہ نے اس روایت نو صحیح کیا، آندے نے جدوں بندہ قبر وچ جائے گا، قبر وچ کر کے قبر وچ عذاب سر والوں آیا، ادھروں قرآن مجید دی تلاوت آ جاندی ہے، دفعتہ تلاوت القرآن، اج تلاوت قرآن سامنے آئی، آدھیے ہوئے عذاب تو اس نو عذاب نہیں کر سکتا، تینوں پتہ نہیں اے او بندہ اے جڑا قرآن نال پیار پاندا سی۔ تیناں سوالاں دا جواب دے چھڈیا، تیناں سوالاں دے جواب دین تو بعد ایک چوتھا سوال ہوندا ہے، فرشتے آندے نے وما یدریکا، اوے آن والے سانو دسنا، اج کئیاں کولوں اسی پوچھے آئے او فیل ہو گئے نے، تو فر جواب دیتا ربی اللہ دینی الاسلام ہوا رسول اللہ۔ ایک کتوں پڑھے آئی یہ جواب دے گا، کرا تو کتاب اللہ، کہہ گا میں اللہ دے قرآن نو پڑھے آئے، اس وجہ کر کے میں فر جواب دے چھڑے نے۔ تے بابا جی حافظ لکھوی آندے نے دیوا بال لیامی اوتھوں تے میں وچ سخت ہنیران،
او میں وچ فرش فروش نہ کوئی تے فرش بناوی میرا او میں وچ سپ ہزاراں ٹھویں بنا تریاک نہ آوی صحابہ کبھی حضرت اسی سمجھے نہیں یا حضرت سمجھائی حضرت کہے قبر وچ ساتھی تے پڑھو قرآن پچھانو حضرت کہے قبر وچ ساتھی تے پڑھو قرآن پچھانو دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا اے ہو ساتھی جانو او دیون مال اللہ دے کارن تے خرچ قبر دان بھائی پڑھن نماز تہجد راتی تے دیوائے بال لے آمین فقرأوا ما تیسر من القرآن اللہ سانو قرآن نال پیار کرنے توفیق عطا فرمائے